ویکھیا لکھاں پتی کروڑاں پتی ارباں پتی رات نو نیند دیاں گولیاں کھا کے سوندے نے نیند نہیں آوندی وہ آندے نے جی پریشانی بھی کوئی نہیں کاروباری طور تے بھی بڑے مضبوط ہاں اولاد والوں بھی پریشانی کوئی نہیں بچیاں والوں بھی مطمئن ہاں خاندان تے برادری تے رشتہ دار سارے والوں مطمئن ہاں پر دل بے سکون ہے اللہ ذل جلال دی قسم دلاں دا سکون ملدا تے بس اللہ دے کلام وچ ملدا ہے دلاں دا سکون اگر لبنا چاہندے ہو تلاش کرنا چاہندے ہو فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اور قرآن دا دوسرا مقام سماعت فرمانا اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبہ اے جے مومن دی خوش نصیبی فلنحيينه حیاة طیبہ ولنجزینہم اجرهم بأحسن ما كانوا يعملون اللہ فرماتے نے من عمل صالحا من ذکر او انثى جڑا بندہ ایمان لے آن دے بعد شرط ایمان ہے یعنی اللہ دی ذات تے ایمان اللہ دے رسولاں تے ایمان او دیاں کتاباں تے ایمان او دے فرشتیاں تے ایمان اللہ ذل جلال دے آخرت والے دن تے ایمان قبر حشر تے ایمان اللہ ذل جلال دے ساریاں کتاباں تے ایمان شرط اور بنیاد ایمان ہے اگر ایمان نہیں اور نمازاں تے نمازاں پڑھدا جائے روزیاں تے روزے رکھدا جائے ہر سال حج کردا جائے اللہ دے راہ صدقے کردا جائے اے مسجدہ مدرسے بناندا جائے رفاع عامہ دے کام کردا جائے عقیدے دے اندر اگر چول آ گیا عقیدہ صحیح نہ رہا اللہ دی وحدانیت تے ایمان نہ رہا اللہ دے رسولاں تے ایمان نہ رہا اے ساریاں چیزاں او دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی انہوں فائدہ نہیں دے سکن گیا اس واسطے ایمان ضروری ہے عمل تو پہلا ایمان ضروری ہے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن نیک عمل کرنے والا مرد ہوئے یا عورت کوئی ہوئے لیکن شرط اے وے کہ مومن ہوئے اللہ فرماندے نے وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً اسی انہاں نو دنیا دی زندگی بڑی پاکیزہ عطا فرما دینے اسی انہاں دے دلاں نو اطمینان عطا فرما دینے اسی انہاں دے دلاں نو سکون نصیب فرما دینے اور اسے واسطے میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی آمینہ دلال علیہ السلام فرما دینے مومن دا معاملہ بھی بڑا عجیب ہے اے دکھ وچ ہووے سکھ وچ ہووے ہر حال وچ اللہ دی رضا تے راضی رہندا دکھ ہووے یا سکھ ہووے اللہ دی رضا تے راضی رہندا اور اگر کسے ویلے بتقاضا بشریت اور بتقاضا انسانیت زبان تو کوئی جملہ نکل بھی جائے نا تے فوراً اپنے رب کولو معذرت کر لیندا معافی مانگ لیندا شیخ سعدی رحمت اللہ علیہ آندے نے ایک دفعہ نا جا رہے سن جاندے پریشان بڑے ہوئے گرمی دی شدت دھوپ لگی ہے پیری پا نو جتی کوئی نہیں تے ایویں نا رب دا گلا جا کر بیٹھے یا اللہ عجیب تیرا نظام ہے جیڑا کو نماز دا سجدہ دے لیندا جیڑا کو مسجد دا دروازہ لنگ ہی لیندا اونوں پیری پان نو جُتی بھی نہیں او دیندا تے جیڑے تیرے نافرمان نے جنہیں کدی نماز تے دور دی گل ہے جمعہ نہیں پڑھیا جمعہ دور دی گل ہے کدی عید نہیں پڑھی مسجد دا دروازہ نہیں لنگ کے ویکھیا تے یا اللہ انہاں نو لہراں بہراں کیتیاں نے کھان نو وادو پین نو وادو
یا اللہ عجیب نظام ہے تیرا. اللہ اللہ تھوڑا جا اگے گیا نا تے اگے جا کے ویندے نے ایک بندہ بیٹھا او دے پیری کوئی نہیں. ایک بندہ بیٹھا او دے پیری کوئی نہیں تے فوراں دل تے چوٹ لگے تے فوراں اپنے مالک دا دروازہ کھٹکھٹاندے نے. عرشاں والے آ ربا میں معذرت خواہاں غلطی ہو گئی ہے سونیا جے میرے کول جتی نہیں پیر تے عطا فرمائے نہیں نا. اس واسطے سونیو دو چیزاں نے ایک ہے بندے دی کیفیت نوعیت ایک ہے بندے دی کیفیت کہ مالی طور تے بندہ جدوں تک اپنے تو اوپرلے وال ویندا جائے اونی دیر تک اللہ دا شکریہ ادا کرن دا موقع نہیں ملدا. موقع او دا ادوں ملے گا شکر ادا کرن دا جدوں اپنے تو نیویں وال ویکھے گا. اپنے تو نیویں وال ویکھیا کر اچے وال نہ ویکھیا کر. بندہ جا رہا آپ پیدل جا رہا کولوں سائیکل والا لنگیا آندا بڑا خوش نصیب ہے یہ کول سائیکل ہے تے میرے کول تے سائیکل بھی نہیں. یا اللہ کدی سانو بھی سائیکل دے گا. رب نے سائیکل دے دیتی. ہن کولوں موٹر سائیکل والا لنگیا تے بھریا نہیں اے دا دل حالاں چاہیدا سی اللہ دا شکریہ ادا کردا لیکن کملا نہ آندا یا اللہ آ موٹر سائیکلاں تے ساڈے کولوں لنگ دے ساڈا کلیجہ ساڑدے پھردے نے تے کدی سانو بھی موٹر سائیکل دے گا. اللہ نے موٹر سائیکل دیتی. کولوں کار والا لنگیا ہن ٹھنڈا ہوکا بھر کے آندا اے کاراں جھوٹن جو کہ اے ہی رہ گئے نے ساڈا کوئی حق نہیں. اللہ نے کار دے چھڑی ہے. ہن جناب سوزوکی مل گئی ہے تے ہن لینڈ کروزر تے نظر رکھدا ہے. شکریہ ادا کرن دا موقع لبا نہیں. اگے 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 جان دی کوشش کردا تے رب دا شکریہ ادا نہیں کردا. اللہ ذل جلال دا شکریہ کدوں ادا ہو سکدا ہے. بندہ جا رہا ہے سائیکل تے جا رہا کولوں ایک پیدل لنگیا تے آسماناں وال نگاہاں چک کے آندا اللہ تیرا کروڑوں بار شکر ہے اے پیدل جا رہا ہے تے تو مینوں سائیکل عطا فرما دیتی ہے. ایتھے بندہ شکریہ ادا کر سکدا جے. آپ موٹر سائیکل تے جا رہا کولوں ایک بندہ سائیکل تے لنگے آئے پھر مالک دے سامنے ترلا کردا اللہ تیرا کروڑوں بار شکر ہے مالکا اینوں سائیکل دتی آ تے مینوں موٹر سائیکل عطا فرما دتی آ. اس واسطے سونیو اپنے تو تاں نہ ویکھیا کرو اپنے تو ٹھاں ویکھیا کرو اور جدوں اپنے تو ٹھاں ویکھاں گے پھر اللہ شکر کرن دی توفیق عطا فرما دے گے. جدو بندہ اللہ دی رضا تے راضی ہو جائے گا مالک دی رضا تے صابر تے شاکر ہو جائے گا پھر بندے دے دل نو قرار مل جائے گا. ورنہ تے سکون لبدا ہی نہیں. ایسے ٹوچ ہی لگا رہندا کہ اے دے کول موٹر سائیکل ہے ہن میں حاصل کرنی ہے. کیویں کرنی ہے؟ مینوں چوری کرنی پے ڈاکہ مارنا پے رشوت لینی پے کسے دا جھگا بھننا پے کسے دا پلاٹ ہتھیانا پے کسے دے مکان تے قبضہ کرنا پیا مینوں جو بھی حربہ استعمال کرنا پیا میں کرنا تے شریکاں دا منہ بننا. انہاں کول کار تے میں نہیں رہ سکدا. تے جد تک بندہ اے دے وچ رہے گا دل نو سکون لب سکدا دل نو چین نہیں مل سکدا دل نو قرار نہیں جے مل سکدا. اگر دل نو سکون دینا تے اللہ دے قرآن دا نسخہ الا بذکر اللہ سواری جیسی تیسی بھی ہے آکھیا کر الحمدللہ علی کل حال الحمدللہ علی کل حال. عرشاں والے جس حال وچ بھی رکھے میں تیری رضا تے راضی ہاں میں تیری رضا تے صابر تے شاکر ہاں. پروانیو قرآن دیو اللہ دے ذکر نال بندہ اپنی زبان نو تر رکھن دی کوئی. اور قرآن دے دوسرے مقام تے اللہ ذل جلال نے اعلان فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ.
والا ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ فرما دینے سونےو اعلان فرما دیو پڑھو تلاوت کرو ما انزل الیکا جو اساں تواڈے ول وحی نازل فرمائے قرآن پڑھو قرآن دی تلاوت کرو واقم الصلاۃ تے نماز بھی ادا کرو ان الصلاۃ تنہا نماز وچ دل دا سکون ہے نماز وچ بھی دل دا سکون ہے کیوں نماز بھی تے اللہ دا ذکر ہے نماز دے اندر اللہ ذل جلال نے دلاں دا قرار رکھیا سکون رکھیا پر شرط اے وے کہ نماز وچ توجہ ڈائریکٹ اپنے رب وال ہونی چاہیے اے نہیں نالے نماز پڑھ لئیے نالے دکاناں دا حساب پورا ہو گیا اج دی نماز نہیں نالے دکان دا حساب کرن دیا نالے نماز پڑھن دیا او انہاں ہے جی سلام پھیرتا مولوی جی رکعتاں تے تین ہوئیاں نے ایک آندا چار ہوئیاں نے دوجے آکھیا تین ہوئیاں نے انہیں ہم بزرگاں کولو پوچھ لو کہ یہ بڑے خشوع خضوع نال نماز پڑھتے ہیں انہاں کولو پوچھ لو کنیاں ہوئیاں آندے نے جاپدا تین ہی ہوئیاں نے کیونکہ اگے چوں دکاناں دا حساب ہو جاندا اج تیناں دا ہی ہو سکیا معلوم ہوندا تین ہی ہوئیاں نے اوے اودوں توجہ بندہ ڈائریکٹ اپنے رب وال ہوئے رب دا ادھر جڑیا ہوئے تے پھر اللہ ذل جلال واقعہ تانی نماز نال دلانو سکون عطا فرما دیندے نے قرآن بھی اللہ دا ذکر ہے تے بولو نماز بھی اللہ دا ذکر ہے مالک دے سامنے کھڑا ہاتھ اپنے رب دے سامنے بندے نے تے آندا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین جنہ سکون اللہ دی عبادت دے اندر جنہ سکون اللہ دے ذکر اندر کائنات دے اندر اور کسی چیز اندر موجود نہیں اس واسطے اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھن دی کوشش کریا کرو اور میں کہا کرنا وا ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا ذکر دے موتی رولو بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بولو بندیا اللہ ہی اللہ بول اور قبر دے اندر بڑا نیرا قبر دے اندر بڑا نیرا کوئی نہیں اوتے ساتھی تیرا کوئی نہیں اوتے ساتھی میرا قبر دا ساتھی تول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا بس اللہ ہی اللہ بول اور بڑے بڑے اس جگ دے آئے بڑے بڑے دولتاں والے عزتاں والے جاہو حشمت والے اقتدار والے شان و شوکت والے بڑے بڑے اس جگ دے آئے آخر خاک دے وچ سمائے او بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول آؤ پروانیوں قرآن دیو بیکیے دلانو قرار کیویں ملے گا دلانو سکون کیویں ملے گا نمبر ایک بندے دی خواہشات ہوندیاں نے میرے کول مال آ جائے میرا کاروبار بڑھ جائے پر جب تک رزق حلال نہیں ہوئے گا سکون لبے گا
اور جنہ لوگوں نے رزق حلال کمایا، مینوں یاد آیا امام بخاری رحمت اللہ علیہ، اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ امام بخاری رحمت اللہ علیہ دے والد اسماعیل بہت بڑے تاجر سن، عام ساڈے ارگے مولوی نہیں سن، بہت بڑے تاجر سن، لکھاں کروڑاں دا کاروبار سی۔ بس کرو جی ہن اللہ تانوں جزا دے، خوشبوواں تساں پھیلاتیاں نے، تشریف جزاک اللہ۔ بہت بڑے تاجر سن امام صاحب دے والد رحمت اللہ علیہ، زندگی دے آخری ایام تے آخری لمحات فرمان لگے آج جنہ میرا کاروبار ہے نا، اس سارے کاروبار چ ایک درم، ساڈی زبان چ ایک تیلا کہہ لو یا ایک روپیہ کہہ لو، فرمان لگے میرے سارے مال اندر ایک تیلا بھی حرام دا تے دور دی گل شک شبے والا بھی نہیں۔ اے جے لوگ جنہ کمائیاں کیتیاں نے، فرمان لگے حرام دا تے ہے کوئی ماں دا لال ساڈے معاشرے اندر ایسا کہ جڑا سینے تے ہاتھ مار کے اے کہہ سکے بڑا نیک بھی ہوئے، متقی ہوئے، پرہیزگار، الا ماشاءاللہ سینے تے ہاتھ مار کے کہے کہ میری پوری جائیداد اور میری ساری پراپرٹی جیڑی ہے او دے اندر ایک تیلے دا بھی وعدہ گھاٹا نہیں۔ کتنی بڑی بات ہے کہ امام صاحب رحمت اللہ علیہ دے والد فرماندے نے میرے پورے مال اندر جائیداد اندر ایک پیسہ حرام دا تے دور دی گل شک و شبے والا بھی نہیں ہے۔ اور میں تے سوچ رہا سا جنہ بچیاں نے انج دا کھانا کھانا ہے، جنہ بچیاں نے انج دیاں خوراکاں کھانیاں نے، وہ بچے امام بخاری نہیں بنن گے تے کی بنن گے؟ او بچے امام بخاری نہیں بنن گے تے کی بنن گے؟ اس واسطے سونےو آؤ ذرا اپنے رزق حلال وال توجہ کرن دی کوشش کریے۔ اللہ ذوالجلال والاکرام نے رزق حلال اندر برکتاں تے رحمتاں رکھ چھڑیاں نے، یعنی بندہ اپنے تو اوپر لیول ویکھے اللہ دا شکریہ ادا نہیں کر سکدا، ہمیشہ نیچے ویکھے گا اللہ شکر کرن دا موقع دے گا تے شکر کرن دی توفیق عطا فرما دے گا۔ ایک گل تے دوسری گل آؤ ذرا صحابہ دیاں طبیعتاں، صحابہ دیاں زندگیاں تے نظر دوڑائیے۔ انہاں نے ہمیشہ اپنے تو نیچے ویکھیا، اپنے تو ماڑے وال ویکھیا، اپنے تو کمزور وال ویکھیا ہے، اور تائیں تے ہر حال اندر اپنے اللہ دا شکریہ ادا کر دے رہے۔ کیوں؟ اللہ ذوالجلال دا وعدہ بھی اے ہوئی ہے، فرمایا اللہ ان شکر تم لا ازیدنکم لا ان شکرتم لا ازیدنکم ولا ان کفرتم ان عذابی لشدید۔ یعنی اے تے سدھی سدھے اللہ ذوالجلال دی نشکری ہے، بندہ اپنے رب دی رضا تے راضی نہ رہے۔ اللہ فرماندے نے اگر میرا شکریہ ادا کرے گا میں وعدہ کرنا میں اور زیادہ دروازے کھول دیاں گا، اور زیادہ برکتاں پا دیاں گا، اور زیادہ ترقیاں کر دیاں گا۔ والا ان کفرتم ان عذابی لشدید۔ اور اگر میری ناشکری کرے گا تو میرے عذاب بھی بڑے ڈاڈے تے دردناک نے۔ اور ذرا سے آبادیاں زندگیاں ویکھیے کہ اللہ ذوالجلال نے انہاں نو کیسی توفیق عطا فرمائی۔ اسی تے ایک دن بھکھیاں نہیں، روٹی لیٹ ہو جائے تے دعائی چک لینے ہیں، روٹی لیٹ ہو جائے نہ ملنا تے دور دی گل ہے، روٹی ذرا لیٹ ہو جائے باں سر تے رکھ لینے۔ سحری تو تھوڑا جا لیٹ ہو جائے نا، سحری تو ساڈیاں بیبیاں بہناں ساری رات کھپ دیاں نے، اصل اجر تے اونا لے جائے، اصل اجر تے ساری رات کھپیاں ہانڈی بنا۔ ہاں ادھروں افطاری دا جے پورا ہویا حضرت صاحب آرام فرمان لگ پے نے، او پانڈے تو آٹا گن ہانڈی پکا، سحری دا ٹائم ہویا اے لئی حضرت صاحب واسطے پرونٹھے پکا، منٹ 10 رہ گیا، ہاں جی اٹھو حضرت سحری کھا لو، تے پاسا دے کے دوجے پاسے منہ کر کے آندا ہو گیا ویلا
ہو گیا ویلا، وہ کھپ گئی ہے ساری رات، اینو ہن چیتا آیا ہو گیا ویلا، اجر انہاں لے جانا انشاءاللہ، اسی دی خیر پیچھے نہیں رہندے، اللہ سارے نو برابر دا اجر و ثواب عطا فرمائے۔ اللہ اللہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی جماعت کس انداز نال اللہ دا شکریہ ادا کیتا تے اللہ نے موقع عطا فرمائے تے کنج انہاں دے دلاں نو اللہ نے قائم رکھیا تے برقرار رکھیا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی جماعت سبحان اللہ، کائنات دے امام علیہ السلام دے غلام جا رہے نے، ساڈے تے روٹی لیٹ ہو جا، ساڈے گل وارے چ نہیں اوندے، تے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دے صحابہ عام گھریلو زندگی نہیں بلکہ نبی دے نال میدان جہاد وچ جا رہے نے، اللہ دے دشمناں نال لڑائی کرن جا رہے نے، اسلام دے بیریاں نال جنگ کرن واسطے جا رہے نے، اور حالت کیفیت کی ہے سارے فوجی کھان واسطے اعلی قسم دیاں خوراکاں نے، روزانہ ایک فوجی نو کھان واسطے ایک کھجور لبدی، ایک فوجی نو ایک کھجور روزانہ کھان واسطے لب دیے تے جا کے دریا نے اسلام دے دشمناں ویریاں نال مقابلہ کرن واسطے، انہاں نال لڑائی تے جنگ کرن واسطے، اور آفرین انہاں نبی دے غلاماں دے کیفیت بڑی عجیب ہے، پیری جتی کوئی نہیں تے پیر وج وج کے نکیلے پتھر، پیراں چوں خون نکلدا پیا تے ٹاکیاں پیراں تے لپیٹیاں نے تے نبی نال سفر کر دینے نظر تے انہاں نو بھی آوندا سی نا، ایک پاسے دولتاں نے دنیا دے مال دے انبار لگے نے، اللہ دے قرآن دے دشمناں تے ویریاں دی حالت ایوے، خانو کھلا پیر نو کھلا رہن واسطے عالی شان محل نے، اور اے ہوئی تے وجہ ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آپ تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام دے حجرہ پاک دے اندر جناب عمر دا گزر ہویا، عمر تشریف لے آئے، عجیبی منظر تک دینے، کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی میرے نبی دا ریشم نالوں نرم جسم مصطفیٰ دا، آقا لیٹے نے کوئی نرم بستر نہیں، کھجور دے موٹے موٹے پتیاں والی چٹائے آقا لیٹے نے، تے میرے پاک نبی دے جسم مبارک تے چٹائی دے موٹے موٹے داغ پہ جاندے نے، نشان بن جاندے نے، عمر نبی دا غلام بندہ تے عمر دیاں اکھاں چوں آنسو برس پیندے نے، عرض کردے نے محبوب سونےو ادھر کیسر تے کسرا بے ایمان اللہ دے دشمن نے، اور نہ ظالمان دے تے کتیاں واسطے بھی ریشمی بستر نے، میری سرکار اللہ نے تو انو دوما جہانہ دیاں بادشاہیاں عطا فرمائیاں نے، آقا لیٹ دیو جسم مبارک تے چٹائی دے داغ پہ جاندے نے، کائنات دے امام علیہ السلام دا فرمان آپ دا پیغام سن لو، آپ فرمان دے نے عمر اسی اللہ دی رضا تے راضیاں، اسی اللہ دی رضا تے خوشاں، کیوں اللہ نے انہاں نو دنیا دا مال و منال دیتا تے ساڈے نا رب نے جنت دا وعدہ فرما لیا ہے، اور ویسے بھی جتوں تک دنیا دے مال دا تعلق ہے، میں آتے دنیا سیر نہیں کوئی ہے، میں آتے دنیا سیر نہیں کوئی ہے، اے خدا حضرت فرمایا دنیا رین مثال ہے ایویں، دنیا رین مثال ہے ایویں، جویں راہ وچ رکھ دا سایہ، سائے ہیٹھ لوے دم رائی، سائے ہیٹھ لوے دم رائی، تے ہو جا پھر روانہ اس دم کارن قد کوئی عاقل تے طلب کرے سمیانا،
عمر مینوں تے دنیا دیاں دولتاں دی لوڑ ہی کوئی نہیں، جنہ گھٹ ہوئے گا اونا دل مطمئن رہے گا، اونا دل نو سکون رہے گا۔ آندے نے سیلاب آ گیا تے لوگ نا بسترے سانبو، پیٹیاں سانبو، منجیاں سانبو، گھر دا سامان سانبو، تے جیڑا بیڑی چلان والا ملا سی نا پنڈ دا کمی، او کھلے میدان حکا پا کے بیٹھا، اے نہ سمجھا جے حکا جائز ہو گئے۔ انہاں آکھیا ہوئے عقل مندہ لوکی مال ڈنگر اپنے بستر سامان سامبن ڈانے تے تو بڑا بے پرواہ ہو کے بیٹھا۔ انہیں آکھیا آج ہی تے غریبی نے مزہ دیتا ہے، آج ہی تے غریبی نے مزہ دیتا ہے، ساڈا کی ہے سرانے باندھ دیتی جتھے جی کیتا سو گیا۔ ہاں انہوں فکر ہوئے گی مال ڈنگر دی، انہوں فکر ہوئے گی گھر دے بستر سامان، ساڈے پلے ہی شے کوئی نہیں، اساں سنبھالنا کی ہے، غریبی دا مزہ ہی آج آیا۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، تھوڑا ہوئے گا تے پار تھوڑا چک کے رب دے دربار وچ جانا پے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نا ایک دفعہ ایک وفد آیا ایک قبیلے دا، نبی علیہ السلام گھر نہیں سن، ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نو خبر ملی، پتہ لگا تے ماں جی نے فوراً حکم دیتا فجیرہ بناؤ، فجیرہ جویں ساڈے خاص ڈش انہوں حلوہ کہہ لو یا اور کوئی سویٹ ڈش کا نام دے لو، ماں جی نے حکم فرمایا بھی یہ تیار کیتی جائے، انہاں مہمانہ دی خدمت کیتی گئی تے ادھروں نبی علیہ السلام بھی تشریف لے آئے، آؤندے آپ نے پوچھا کوئی کھان پین نو بھی لبا جے؟ جی حضور کھادا پیتا ہے۔ اجے بیٹھے نے حضور آ کے تشریف فرمائی ہوئے نے تے آپ دا غلام آیا چھوٹا جا بچہ انہیں بکری دا چکیا تے آ کے عرض کردا ہے حضور اے بکری نے بچہ دیتا ہے۔ نبی علیہ السلام نے دسیا تے آپ فرماندے نے ہن انج کر بھی ایک بکری انہاں چوں ذبح کر دے، انہاں مہماناں دی خدمت کر۔ وہ بڑے حیران ہوئے تے نبی علیہ السلام فرماندے نے حیران نہ ہوو، اساں اے تواڈے واسطے باقاعدہ تکلف نہیں کیتا، اصل ہے وے کہ 100 بکریاں نے ساڈیاں، کنیاں 100 بکریاں نے ساڈی۔ حالاں نبی علیہ السلام نے فرمایا کہ آدم دا پتر رجدا ہی نہیں، رجدا ہولی ہولی بول دے جی میں سارے ہی رجے ہو، کوئی نہیں رجدا۔ نبی علیہ السلام نے فرمایا آدم دا پتر رجدا ہی نہیں، ایک پنڈ پورا سونے دا ہوئے نا تے آکھے گا ایک تے کم از کم ہور ہونا چاہیے، ایک تے کم از کم ہور ہونا چاہیے۔ پر میں قربان جان نبی نے زندگی گزارن دا بل دسیا، آپ فرماندے نے اے باقاعدہ تواڈے واسطے تکلف نہیں کیتا، اصل چ اے کہ بکریاں نے 100 تے جدوں کو بچہ دیندی ہے نا اسی ایک بکری ذبح کر دینے اللہ دی رضا واسطے، مہماناں دی خدمت واسطے، تاکہ 100 تو ودے نہ 100 دی 100 ہی ہوئے۔ اسی کوشش کرنے آنا چاہیے، حلال آ جائے حرام آ جائے چنگا آ جائے مندا آ جائے، پر گل سونےو پھر اوتھے ہی آئے گی اپنے تو ٹھاں ویکھیا کر، دل نو سکون ملے گا، دل نو قرار ملے گا۔ تے جدوں اللہ دی یاد اندر اللہ دے ذکر اندر بندہ مصروف رہے گا، پھر واقعتاً ہی دلاں نو اطمینان تے دلاں نو قرار تے دلاں نو اللہ ذوالجلال سکون نصیب فرما دیندے نے۔ اس واسطے دوستو آئیے اپنے رب نال رابطہ رکھیے، اپنے اللہ نال تعلق جوڑیے، انشاءاللہ الرحمن پھر دلاں نو قرار ملے گا، سکون ملے گا۔ اللہ ساڈے دلاں نو سکون نصیب فرما دے۔ ایتھے اگر اللہ دے ذکر نال دلاں نو مطمئن کر لیا، انشاءاللہ قبر وچ بھی اطمینان ملے گا اور کل میدان حشر اندر بھی انشاءاللہ اطمینان ملے گا۔ 22 مئی بدھ والے دن نماز فجر دے بعد جامعہ مسجد رحمانیہ اہل حدیث بلال پارک ایتواڈے گوان انشاءاللہ الرحمن اہل حدیث یوتھ فورس کاموں کی دے زیر اہتمام اے عظیم الشان دروس قرآن دے پروگرام نے 22 مئی نو مولانا خالد مجاہد صاحب جنہ دا ہن تساں خطاب ماشاءاللہ سماعت فرمایا۔ میں حافظ صاحب نو کہہ رہا سا اج حافظ خالد صاحب نے بھی ماشاءاللہ پورا چال آن اللہ انہاں جواناں دیاں جوانیاں چ برکت فرمائے، اپنے دین دا صحیح معنی خادم بنائے۔ اور 25 مئی ہفتے والے دن نماز فجر دے بعد انشاءاللہ مولانا حافظ تنزیل الرحمان یزدانی صاحب او درس قرآن ارشاد فرمان گے۔
20 رمضان اتوار جامع مسجد ابو ہریرہ اہل حدیث تولے کی روڈ اے بھی تواڈے بالکل قریب ہے. حاجی رمضان جامن والے انہاں دے ڈیرے تے درس قرآن کاری نصیر احمد عثمانی انشاءاللہ ارشاد فرمان گے. تمام پروگراماں دے اندر پہنچیا کرو اور ثواب دارین حاصل کریا کرو. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. اللہ ساڈے تمام بیماراں نوں شفاء کامل نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڈیاں اولاداں نوں اپنے دین دے خادم بنا. اسلام تے اہل اسلام نوں عظمت رفتہ نصیب فرما. اللہ میری یوتھ فورس دے جواناں دیاں محنتاں نوں قبول